السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین امام الاولین والآخرین قائد الغر المحجلین نبی الحرمین امام القبلتین وسیلتنا الی اللہ فی الدارین صاحب قاب قوسین محبوب رب المشرقین ورب المغربین جد الحسن والحسین مولانا ومولا الثقلین ابی القاسم محمد المصطفى صلی اللہ تعالی علیہ وسلم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید الذين تتوفاهم الملائكة الطيبين يقولون سلام عليكم ادخلوا الجنة بما كنتم تعملون هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي أمر ربك قال اللہ تبارک و تعالی فی مقام آخر وسیق الذین اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا حبيب الإله خذ بيدي ما لي عجزي سواك مستندي يا أكرم الثقلين يا كنز الورى جد لي بجودك وارضني برضاك إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما باواز بلند محبت دنال پیار دنال عقیدت و الفت دنال آقا کریم علیہ السلام دی خدمت دے اندر ہدیہ درود و سلام پیش کرو الصلاۃ والسلام الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ اگر زبان ساتھ دے رکاوٹ نہ بنے تو پھر درود شریف پڑھنے چ حرج کوئی نہیں، جے بوجھ محسوس ہوئے تو پھر ٹھیک ہے دل وچ پڑھ لو، پڑھو ضرور۔ تے جے زبان ساڈا سنیاں دا عقیدہ ہے رب نے دتی اس واسطے کہ سونے تے درود و سلام پڑھو، سونے دیاں تعریفاں کرتے رہو۔ زبان دا حق یہی ہے کہ آقا کریم علیہ السلام دے درود شریف نال انہوں تر و تازہ رکھیا جائے۔ باواز بلند پڑھو الصلاۃ والسلام علیہ۔ میرا تھوڑا کچھ زبان دا فرق ہوئے گا، لیکن اکثر سندے رہندے ہو ساڈے والے بھی احباب جاندے نے جڑے زبان بول دے نے ساڈے علاقے والے نو بڑی میٹھی لگدی، جے میٹھی نہ لگے تو پھر ساڈے کول نہ ہو۔ تے ایسا نہ ہوئے کہ میں اتنا لمبا سفر کر کے آیا تھکاوٹ ہے، تہاڈا ماحول ویکھ کے مزید تھکاوٹ ہو جائے۔ درود شریف پڑھو گے کچھ مینوں بھی سکون ہوئے گا کہ میرے کہن تے تسی پڑھ دیو، ویسے تے ساڈے کہن تو بغیر رب دے کہن تے پڑھنا چاہیے، پر ایتھے میں فرمائش کرنا ذرا اونچی آواز نہ پڑھو الصلاۃ والسلام۔ بڑے بخیل ہو، مینوں شروع تو پتہ لگ گیا تسی کی چاہتے ہو۔ وہ طرز شعر و شاعری
وہ ایک حسن ہوتا ہے، اندر تے بھی ماحول بدل گیا، ساؤنڈ ہی اتنا احساس دعان دا بھی کھرے سارا جہان ہی پڑھتا پاویں کوئی بھی نہ پیا تے دائیں بائیں ویکھو تواڈے چوں کنجوس کیڑا ہے؟ میں نہیں آندا، سرکار کو پوچھا گیا سی، آپ نے فرمایا بخیل کون ہے؟ کسی نے کہا جدے کول مال نہیں، دولت نہیں، جدے کول ثروت نہیں، فرمایا جدے سامنے میرا نام لیا جائے تے درود شریف نہ پڑھے سب تو بڑا بخیل ہے۔ آسے پاسے ویکھنا تواڈے جو کنجوس کیڑا ہے، درود شریف پڑھنا ہے تے جڑا نہیں پڑھدا وہ یقیناً کنجوس ہے۔ جڑا رب دے گھر وچ بیٹھ کے رب نال کنجوسی کرے پھر وہ جانے تے رب جانے، اسی تے رب دے گھر وچ آئے تے رب دے محبوب تے ہدیہ درود و سلام پڑھنا ہے۔ الصلاۃ والسلام علیک یا سب سے اولا اعلی ہمارا نبی، سب سے اولا اعلی، محبت نہ پڑھو، سب سے اولا اعلی، سب سے بالا اعلی بھی، سب سے بالا اعلی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی، سب سے اولا اعلی ہمارا نبی، سب سے اولا اعلی ہمارا نبی، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، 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 دینے والا ہے سچا ہمارا نبی، دینے والا ہے سچا ہمارا نبی، سب سے اولا اعلی ہمارا نبی، سب سے بالا اعلی ہمارا نبی، سب سے بالا اعلی ہمارا نبی، خلق سے اولیاء، اولیاء سے رسول، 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 اور رسولوں سے اعلیٰ ہمارا
نبی سب سے اولا اعلیٰ ہمارا نبی. ہر قسم دی حمد و ثنا اللہ ذو الجلال والاکرام مالک یوم القیامت دی ذات دے واسطے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام سید الاولین والآخرین قائد المحجلین امام کائنات فخر موجودات رسالت مآب امام الانبیاء خطیب الانبیاء امجد الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ کہیے صلی اللہ اونچی کہو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم. آپ دی ذات ستودہ صفات حمد و صلاۃ و بعد. سامعین اکرام اج دا بابرکت بعظمت پروگرام جو کہ 98واں سالانہ عرس مبارک ہے اور اس تقریب دے اندر تسی اور میں حاضر خدمت ہاں. رب کائنات دے حضور التجا ہے کہ رب کائنات جس ہستی دے عرس دے واسطے آئے ہیں انہاں دے فیوز و برکات دے وچوں سانو سب نو وافر حصہ نصیب فرما. سٹیج دے اتے مقتدر شخصیات مشایخ عظام علماء کرام سیاسی زعماء کرام اور جماعت اہل سنت دی نمائندگی کرنے والے مختلف طبقہ فکر تو متعلق شخصیات جلوگر نے اسی ایک مقصد دے واسطے آئے ہیں. عرس کروان دا مقصد مدعا ہے اور بانیان محفل بانیان عرس تو انہوں دعوت دیتی ہے تسی انہوں دی دعوت دے آئے ہو اور توڑے آن دا بھی ایک مقصد ہے. اپنے آپ میں بیکار نہ سمجھو ضائع نہ سمجھو وقت گزاری نہ سمجھو بلکہ اصل حقیقت اے وے کہ جدوں تسا نیک محفل دے اندر آن دا ارادہ کیتا ہے ادوں تو توڑے نامہ اعمال وچ رب نے نیکیاں لکھنیاں شروع فرما دیتی ہیں. کہو سبحان اللہ. مینوں تھوڑی جی عادت ہے نال بندیاں نو بلان دیجئے میرا ساتھ دے دیو تو مہربانی. غصہ بعد علی خطیب صاحب تو مار لیا جو تے آندے جاندے رہندے ہیں. اس دا ایک مقصد ہے مدعا ہے. ایک بزرگ دی خدمت دے اندر آئے ہو. میں اپنی بات کرا مینوں جو قبلہ صاحبزادہ صاحب نے حکم فرمایا فون تے بھی اور اس تو بعد بھی کہ قرآن و حدیث دی روشنی دے اندر بیان کرنا ہے. ساڑھے نقیب محفل بھی فرما رہے سن تے انشاءاللہ کوشش کرانگا قرآن و حدیث دی روشنی دے اندر ہی بیان ہے. کیوں اصل گل ہے کہ ولی ہوندا ہے رب دا. کیندا ہے بولو بولو ولی کیدا ہے تے پھر جندہ ولی اون دی زبان وچوں شانہ سنی ہے جن نے انہوں اپنا ولی بنایا ہے اپنا یار بنایا. نہ اسی یار بنان والے ساں تے نہ بنوان والے ساں. نہ ساڑھے کہن تے حضرت قبلہ احمد ان قادری صاحب رحمت اللہ علیہ وہ رب دے ولی بنے نہ ساڑھی فرمائش تے بنے. انہیں بنایا ہے اے بن گئے بنان والے نے کیویں بنایا ہے بنن والا کیویں بنیا ہے اے انہاں دوواں دے معاملے نے. پر ساڈے کول قرآن موجود ہے جڑا دسدا ہے جنوں میں ولی بنانا انہوں ایویں نہیں ولی بنانا. او دیاں خدمت گزاریاں واسطے میں تے تو ہی نہیں بلکہ رب نے انہاں دیاں خدمت گزاریاں واسطے اپنے فرشتے مقرر فرما دے. کہو سبحان اللہ. علماء اکرام ذمہ دار اسٹیج ہے اور ذمہ دار اسٹیج تے بات کر لگیا حضرت علامہ مولانا محمد عمران صاحب زیدہ مجد الکریم نے حکم فرمایا. انشاءاللہ میں اپنی حاضرین اس سے مخصوص اور محدود رعایت رکھاں گا کہ ولی ایویں نہیں ہوندا. میرے مصطفیٰ نے خود اپنی امت دے اولیاء نال پیار فرمایا. رب کائنات نے فتح الباری دے اندر علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فتح الباری شرح صحیح بخاری دے اندر بیان کیتا ہے. او مشہور حدیث جڑی علماء کو اپنے علاقے دے کولوں تساں بارہا سنی ہونی. میں اشارہ دے کے علامہ ابن حجر اسقلانی دا پوائنٹ آف ویو پیش کراں گا. حدیث پاک مشہور ہے اللہ تعالیٰ اپنے فرشتیاں نو زمین تے بھیجدا ہے. انہاں نو کہندا جاؤ زمین تے یا اللہ کی کریے فرمایا میرے بندے جتھے جتھے میرا ذکر کر دے پہنے انہاں نو تلاش کرو. یا اللہ کی کریے فرمایا تلاش کر کے انہاں دے کول بیٹھ جاؤ. فرشتے رب دے تواڈی میری زبان اس دے وچوں غلط بیانی بھی ہوندی تے ٹھیک بیان بھی ہوندا.
اس دے وچوں جھوٹ بھی نکلدا ہے تے سچ بھی نکلدا ہے، پر فرشتیاں دی زبان تے او کوئی ہے جس مقصد واسطے رب نے بنا دیتی اسے مقصد دے واسطے ہے اور اسے مقصد واسطے رہنی ہے، لیکن رب نے کر دیتا ہے عام بندے دی زبان تے غلط بیانی ہو سکتی، جھوٹ تے کذب تے غیبت تے چغلی ہو سکتی، پر میرا پیارا جدوں بھی بولے گا میرا ذکر کرتا رہے۔ رب فرماندا جاؤ فرشتے انہاں دے کول بیٹھو، انہاں دی محفل وچ بیٹھو، انہاں دی مجلس وچ بیٹھو، یا اللہ کریے کی؟ فرمایا کرنا کچھ نہیں، تساں اوتھے جا کے میرا ذکر نہیں کردا، میرے پیاریاں نو ذکر کردیاں ویکھنا ہے۔ ویڈیو بن رہی ہے، اے ویڈیو بن رہی ہے، پر فرشتیاں نو کیا تسی بھی اپنی نظراں نگاہاں ٹک ٹکیاں لا کے بیٹھنا ہے۔ یا اللہ ٹھیک ہے، فرشتے آ جاندے نے، ہن فرشتے آئے نے، جدو زمین تے آئے تلاش کرتے ہیں، پھیل جاندے نے، جس وقت پھیل جاندے نے، بخاری دے اندر موجود ہے، مسلم دیگر کتب دے اندر موجود ہے، فرشتے پھیل جاندے نے، پھر ایک جگہ تے کسی فرشتے نو دستا ہے اے او محفل ہے جن دے وچ اللہ دا ذکر کیتا جا رہا ہے، کہو سبحان اللہ۔ اور علماء کرام موجود نے، اللہ دے ذکر تو مراد ہمیشہ سمجھو الا بذکر اللہ تطمئن القلوب، اس دے تحت گل سمجھ لو، او ذکر جیڑا رب دا کریے تے دلاں نو سکون دیندا ہے، اس ذکر تو مراد عام ذکر نہیں۔ قاضی ایاز نے شفا شریف دے اندر بیان کیتے، تفسیر ابن جریر دے اندر موجود ہے، اور دیگر کتب دے اندر تفسیر ابن ابی حاتم دے اندر موجود ہے۔ لوگو جیڑا ذکر دل نو سکون دیندا ہے، جس ذکر نو کر کے دل نو اطمینان ملدا ہے، اس ذکر تو مراد کوئی عام ذکر نہیں، بلکہ اس ذکر تو مراد خدا دا ذکر ہے، اس ذکر تو مراد مصطفیٰ دا ذکر۔ کہو کہو سبحان اللہ۔ او ذکر میں نہیں کہہ رہا، قاضی ایاز نے لکھا ہے، سجد و طائفۃ المفسرین، علامہ ابن جریر طبری نے بیان کیتے، دیگر محدثین بیان کر دینے، او ذکر جڑا دل نو سکون دیندا ہے، او ذکر خدا دا ہے، او دے نال میرے مصطفیٰ دا ذکر ہے۔ پتہ ہے چلیا فرشتے جدو زمین تے آندے نے، اس محفل وچ آندے نے جتھے خدا دا بھی ذکر ہوندا ہے، مصطفیٰ دا بھی ذکر ہوندا ہے۔ وہ محفل جڑیاں صلاۃ و سلام تو خالی ہون، جڑیاں ذکر اذکار تو خالی ہون، سرکار دی تعریف تو خالی ہون، انہاں محفلاں وچ فرشتے آندے نہیں، فرشتے تے انہاں محفلاں وچ آندے نے جتھے خدا دا ذکر ہوندا ہے، مصطفیٰ دا ذکر ہوندا ہے۔ ہن فرشتے جس وقت ادھر دیکھدے نے، فرشتے دیکھدے نے کہ اے مجلس ہے، محفل موجود ہے، اس دے اندر اللہ رسول دا ذکر کیتا جا رہا ہے۔ فرشتے ایک دوسرے نو آواز دے رہے او فرشتو آ جاؤ آ جاؤ آ جاؤ، جڑے مقصد واسطے آسماناں تو رب نے بھیجا ہے وہ مقصد ایتھے پورا ہو رہا ہے، ایتھے اللہ رسول دا ذکر ہو رہا ہے، سارے فرشتے اکٹھے ہو جاندے نے۔ اس تو بعد جب محفل ذکر جاری رہندی، جس کے اندر اللہ رسول دیاں باتاں ہوندیاں نے وہ جاری رہندی، فرشتے بیٹھے رہندے نے۔ تیرا مقصد ہوے رات 12 بجے تک محفل لے جا، بھاویں 3 بجے تک لے جا، رب دے فرشتے حاضر ہی رہندے، رب دے فرشتے۔ ان کی فرشتے محفل برخاست میں جتنے گل لے جانی چاہنا، پھر انشاءاللہ اس تو اگے موضوع شروع ہو جائے گا۔ فرشتے رب کائنات حضور جا کے التجا کر دینے، رب فرماتا سارا کچھ جاندا ہے، پہچاندا ہے، پھر پوچھتا ہے فرشتے کتنے گئے سو؟ یا اللہ زمین تے گئے سا، کی کرن گئے سو؟ ذکر دیاں محفلاں تلاش کرن گئے سا، پھر ملی، یا اللہ مل گئی، کی ہویا؟ یا اللہ تیرے بندے بیٹھے سن، تیرا ذکر کیتی جا رہے سن، تیرے پیاریاں دا ذکر ہو رہا سی، اچھا چلو نہ ذکر کیتا مینوں پسند آیا ہے۔ ذکر کرن تو بعد کچھ منگدے سن، یا اللہ منگدے سن، فرمایا کی؟ یا اللہ جنت دا سوال کردے سن۔ رب فرماتا جاؤ فرشتیو گواہ ہو جاؤ، انہاں ساریاں تے جنت واجب فرما دیتی۔ کہو سبحان اللہ۔ یہ نہیں 6 مہینے سال بیٹھے، 2 سال بیٹھے، 10 سال بیٹھے، نہیں، ایک محفل وچ آئے، پر ہوئے محفل اللہ والیاں، ہوئے محفل ہے اللہ والیاں دی دوجی تیجی محفل نہیں، انہاں دی محفل وچ آئے ہو۔ ہن رب فرماندا ہے فرشتو کچھ پناہ بھی منگدے سن پہلے، بلکہ فرمایا انہاں جنت ویکھی، یا اللہ نہیں ویکھی، فرمایا جی ویکھ لیندے، یا اللہ ویکھ لیندے تے زبان تے جنت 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 جنت، یا اللہ جنت دے ہوئی جاری رہندا۔ فرمایا جاؤ جنت دے دی، کچھ پناہ منگدے سن، یا اللہ منگدے سن کادے تو؟ جہنم تو۔ انہاں ویکھی ہے، یا اللہ کوئی نہیں ویکھی، فرمایا جی ویکھ لیندے تے یا اللہ کچھ بھی نہ منگدے، اکو ہی کہندے یا اللہ بس جہنم تو بچا لے، باقی کچھ نہیں چاہیے۔ فرمایا جاؤ فرشتیو گواہ ہو جاؤ، میں انہاں سارے جہنم تو آزادی عطا فرما دیتی۔ یا اللہ کچھ بندے ایسے بھی سن جڑے اتھے آئے نے محفل واسطے نہیں آئے،
پر آئے نے انہاں دا محفل چ دل لگ گیا. محفل نال دل میرا خیال ہے تہاڈا اونج ہی چکیا گیا. جڑا بولدے نہیں نا پے پریشان ہوئے بیٹھے. ساڈے میزبان بھائی یونس صاحب تو بڑے پیار تے محبت دیاں گلاں دسدے رہنے پر ایتھے ماحول الٹیا پیا. سامعین اکرام ہن کی ہویا مسئلہ یا اللہ کچھ بندے ایسے آئے نے یا ایک فرد آیا ہے جن نے محفل نال تعلق کوئی نہیں سی پر محفل دے وچ کھلو گیا یعنی اوندا کچھ دیر دل لگ گیا کوئی کم آیا سی. رب فرمادا جاؤ انہوں بھی جنت عطا فرما چلے. یا اللہ وہ محفل دے ارادے واسطے تے نہیں سی آیا. سرکار فرماندے نے کہ رب فرماندا اولئک هم القوم لا یشقا جلیسہم. اے محفل والے او نیک لوگ نے او اچھے لوگ نے جنہ دے کول کوئی بھی آ جائے تے اسی انہوں بدبخت رہن ہی نہیں دیں دے. بدبختیاں دا خاتمہ ایتھے ابن حجر اسقلانی لکھ دے نے. او فرماندے نے لوگے کیوں فرمایا رب نے کہ اے او لوگ نے جنہ کول رہن والا چند لمحے رہن والا بدبخت نہیں رہ سکتا. رب نے کیوں فرمایا ہے؟ مقصد کی منتہا کی فرمایا کوئی مقصد سی فرشتیاں نو احساس دلانا سی. او فرشتے تہاڈی صحبت دے اندر شیطان ہزاراں سال رہیا تے پھر جہنمی بن گیا اور میرے ولی او ہوندے نے جنہ کو کوئی ایک لمحہ آ جائے تے میں انہوں جنتی بنا دے. اچھی کہو سبحان اللہ. فرماندے نے فرشتیاں نو احساس دلانا سی تسی نبیاں دے برابر نہیں تسی تے میرے مصطفیٰ دی امت دے ولی دے برابر بھی نہیں ہو سکتے. تہاڈی صحبت شیطان رہیا تے پھر مردود ہویا. میرے ولی دی خدمت دے اندر آن والا چند لمحے رہن والا او بدبخت نہیں رہیا. اسا او تے جنت واجب کر دیتی. اور یارو جے اج عرس دی محفل دے اندر آئے ہو نا تے پھر مننا پے گا اے محفلاں ایویں نہیں ہوندیاں. رب دے یاراں دیاں محفلاں نے تے رب دی اجازت تو بغیر ہو ہی نہیں سکدیاں. رب دی چاہت تو بغیر ہو ہی نہیں سکدیاں. کیوں؟ اس واسطے کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے خود فرمایا ہے اے محفل تے بڑی گل ہے جتھوں اللہ دا ولی لنگ تو اللہ دا ولی کہو سبحان اللہ. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ روایت کر دیں الموجم الکبیر الموجم الاوسط کے اندر امام طبرانی نے بیان کی. فرماندے نے حضرت انس بن مالک رضی اللہ عنہ راوی نے توجہ ہے صاحب ساڈے تے بھی الزام ہے جی شعر و شاعری بڑی کرتے ہیں تو ہوندا بھی ویسے نہیں کرے پیچھو بھی یہ نہیں ہوگی ذوق ہے پر جدو ایک جہا کام نہیں ہوندے پھر بولن والوں کی بھی مجبوری بن جاتی. میں یہ چاہنا بابا جی دی خدمت دے اندر آئے ہو کچھ ہور ہوے نہ ہوے اتنا ضرور یقین ہوے کہ اگلے سال دی محفل دا تیرے دل وچ انتظار بن جائے. سرکار دو عالم علیہ السلام ارشاد فرماندے نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ حضرت انس بن مالک رضی اللہ عنہ اس حدیث دے راوی نے جڑی میں الموجم الاوسط دے حوالے نال پیش کرن لگے. سرکار فرماندے نے ما من صباح ولا رواح الا بقاع الارض تنادی بعدها بعدا. آکو سبحان اللہ. میں آپ دا کلام نہیں سنا رہا مصطفیٰ دی زبان سنا رہا. سرکار فرما رہے ہیں ما من کوئی بھی صباحن صبح ایسی نہیں ہوندی ولا رواحن اور نہ شام ایسی ہوندی یعنی ہر صبح ہر دن دی شام ہر دن دی صبح تے ہر دن دی شام کوئی بھی ایسا دن نہیں جدی صبح اور شام سونیا کی فرمایا الا بقاء الارض مگر زمین دے ٹکڑے ایک دوسرے نو بلاندے نے ایک دوسرے نو مخاطب کردے نے تنادی بعضھا بعضا. سرکار فرماندے زمین دا ایک ٹکڑا دوجے ٹکڑے نو بلاندا ہے او ٹکڑا اگلے نو بلاندا ہے ایک دوسرے نو زمین دے ٹکڑے بلاندے نے تے آواز دے کے پوچھدے نے زمین دے ٹکڑے ایک دوسرے نو یا جارا او میری ہمسائی او میری ہمسائی ٹکڑے. عربی دے اندر جارا مؤنث نو کیا جاندا ہے زمین نو عربی دے اندر مؤنث کیا جاندا ہے. زمین دا ایک ٹکڑا دوسرے نو کہندا یا جارا اے ہمسائی زمین دا ٹکڑا کہہ رہا توجہ کریں ذرا زمین دا ایک ٹکڑا دوسرے نو کہہ رہا اے میری ہمسائی. او کہندے کی گل کہ اینو پوچھ دیے سوال کر دیے او میری ہمسائی
हल बिका मर्रुन बिका अब्दुन साले, क्या अज दे दिन तेरे ते को अल्लाह दा नेक बंदा गुजरिया? अज तेरे ते को अल्लाह दा नेक बंदा? बोलो। जमीन पुछदी जमीन दे दूसरे टुकड़े नु, क्या तेरे ते अज कोई अल्लाह दा नेक बंदा गुजरिया है? सल्ला अलैहि, उन्हें तेरे उत्ते नमाज पढ़ी होवे, औ ज़ाकर अल्लाह, या तेरे ते खलो के उन्हें अल्लाह दा थोड़ा जा जिक्र कीता हो? तेरे ते नफल पढ़े होण, फर्ज नमाज पढ़ी होवे, कोई सुन्नत पढ़ी होवे, या नहीं भी टाइम लंघदा लंघदा अल्लाह दा जिक्र ही करदा गया होवे। ते बुजुर्गां दी ज़ुबानां रब दे जिक्र नाल हमेशा तरोताज़ा रही। कोई ऐसा बंदा गुजरिया तेरे तो? जमीन दा ओ टुकड़ा जवाब दिंदा है, जमीन दा ओ टुकड़ा जवाब दिंदा है, कहंदी फकालत नाम, वो कहंदी हाँ हाँ मेरे तो अल्लाह दा नेक बंदा गुजरिया है, उन्हें मेरे ते नफल भी पढ़े ने, रब दा जिक्र भी कीता, नफल भी पढ़े ते रब दा जिक्र कीता। ओ जमीन दा टुकड़ा जिंदे तो अल्लाह वाला गुजरिया नहीं, तवज्जो करी जरा, जमीन दा टुकड़ा जिंदे तो गुजरिया, ओ जमीन दे उस टुकड़े नु जिंदे तो वली अल्लाह लंघ गया है, अल्लाह दा प्यारा लंघ गया है, ओनू कहंदा अज ते तू मेरे ते फजीलत ले गई है, अज ते तू मेरे ते बरतरी ले गई है, अज ते तेनू मेरे ते फजीलत हो गई है। अल्लाह वाला तेरे ते लंघ गया है, अल्लाह दा वली तेरे ते नफल पढ़ गया है, तेरे ते जिक्र कर गया है। हुण गौर कर, अगर जमीन दा टुकड़ा जिथों अल्लाह दा वली लंघ जाए, या उते दो चार रकातां पढ़ जाए, या अल्लाह दा जिक्र कर जाए, ओ अफजल हो जांदा ते जेड़े दरबार च रब दा वली हमेशा आराम पे। जिथे रब दा वली हमेशा रहिंदा होवे, जे लंघ जाए ओ टुकड़ा अफजल है, ते जिथे रहिंदा होवे ओथे फिर रब दीयां रहमतां दा क्यों ना नज़ूल होएगा। मेरे मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम आप दा फरमाने अली शान तनज़्ज़लुर रहमत इंदा, जिथे नेकां दा जिक्र कीता जांदा रब दी रहमत दा नज़ूल हुंदा, जिथे उन्हां दा नाम लिया जाए, जिथे उन्हां दा, हुण मैं मसलन नाम ले पाक रज़ी अल्लाह अन्हु, आखो सुभान अल्लाह। कौन सन अल्लाह दे वली? कौन सन अल्लाह दे? हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती रहमतुल्लाह अलैह, अल्लाह दे वली। बाबा फरीदुद्दीन मसूद गलिया शकर रहमतुल्लाह अलैह, अल्लाह दे वली। सरकार फरमांदे जिथे नेकां दा नाम लिया जांदा रब दी रहमत दा नज़ूल हुंदा। हुण सरकार दा फरमान सच्चा है कि नहीं? बोलो। जे सरकार दा फरमान सच्चा है और यकीनन सच्चा है और बिल यकीन सच्चा है, तो फिर मनना पेगा जिथे नाम लिया जांदा रब दी रहमत नाज़िल हुंदी है कि ओनू मनना पेगा, उस रहमत ते यकीन करना पेगा। रब्बे कायनात दे वलियां दा नाम लो ते रहमत नाज़िल है, ये ते पूरा उसी मौसूम ऐसे चीज नाल है। एक बुजुर्ग दी निस्बत है, जिस बुजुर्ग दी निस्बत ने इत्थे तक पहुंचाया है कि हुजूर गौसुल वरा गौसुस सकलैन रज़ी हो नजीब तरफैन तक पहुंचाया। आइए जरा मैं कुरान पाक की तरफ मजीद लेके चला, आगे मैं चल के इंशाल्लाह मजीद वजाहत करांगा इस चीज की। आइए जरा कुरान पाक देखिए, कुरान पाक की इस बारे के अंदर फरमा रहे हैं, कुरान पाक इरशाद फरमा रहे हैं अल्लज़ीना ततवफ़्फ़ाहुमुल मलाइकतु तय्यबीन, ओ लोग जिन्हां दे कोल फरिश्ते आंदे ने उन्हां नू विसाल देंदे ने, फौत करते ने, तय्यबीन इस हालत कि वो बंदे मेरे पाक हुंदे। बंदे की उस तो बाद की यकूलूना सलामुन अलैकुम, यकूलूना बोलो यकूलूना। फरिश्ते जदों अल्लाह दे वली दी रूह कब्ज करन आंदे ने, अल्लाह दे वली दी रूह कब्ज करन आंदे ने, उदों आके सीधा ये नहीं फड़िया ते ढाया ते कड्डी रूह ते ओ लै गए, नहीं, बल्कि की करते हैं फरिश्ते आके पहले, कुरान कह रहा, मैं नहीं कह रहा, 14वां पारा है और सूरत नहल इस दे अंदर मौजूद है 32 नंबर आयत दे अंदर, फरिश्ते आके सीधी रूह नहीं कब्ज करते बल्कि कहते यकूलूना सलामुन अलैकुम, कहो सुभान अल्लाह। फरिश्ते आके अल्लाह दे वली नूं पहले अदब नाल सलाम बुलांदे ने, उस तो बाद की कहंदे ने उदखुलुल जन्नत बिमा कुंतुम तामलून, वो बड़ियां नेकियां कीतियां ही रब ने सानू खुशखबरी दे के भेजा, चल जन्नत खुली सीधा दाखल हो,
چل جنت چل چل لوکی آنے نے چلو ساڈے پاسے ادھر اسی رہنے اج کل اتنے بھی بتھیریاں بلاواں کٹھیاں ہوئی پورے ملک دیاں بلاواں باہروں اندروں بھی کھچ لیا پر پھر ویکو ساڈا حوصلہ برداشت کی بیٹھے ہیں ایک جن چمڑ جا انہوں لاہن واسطے بڑا کچھ کرنا پڑتا اتنے پوری دنیا دے جن آ گئے اج بھی انہوں نے ہی لنگ کے ہیں الحمدللہ بخیر و عافیت آ گئی کچھ بھی نہیں ہوا فرشتے آ کے کہندے نے تانوں سلام ہے جناب تے رب نے خوشخبری دیتی فوت کرن تو پہلے روح قبض کرن تو پہلے کہندے نے چلو جناب سیدھے جنت چلے جاؤ جنت کے اندر جس وقت جانا ہے اس وقت کی ہوندا ہے حل ینظرون الا ان تاتیہم الملائکہ او یاتی امر ربک اے اللہ والیاں دی شان ہے اللہ والیاں دا مقام ہے دنیا وچ رہ کے تو زندگی مانگنا ہے تو کہنا یا اللہ عمر لمبی دے دے او کہندے نے یا اللہ کدوں ٹائم آئے گا ساڈی تیرے نال ملاقات ہوئے جنہ تسی مرن تو ڈر دے ہو اتنا وہ چیز تو ڈر دے نے جنی تینوں زندگی دی خواہش اتنا انہوں نے وصال دا شوق ہے اس واسطے کہ جدو اللہ دا ولی دنیا وچوں جاندا ہے اس دی رب کائنات دے حضور حاضری ہوندی ہے حریم کبریا دے اندر رب کائنات دی بارگاہ دے اندر وہ حاضر ہوندا ہے اور حاضر ہو کے اس تو بعد کی کردا ہے اس تو بعد ہوندا ہے کم ہو گیا پورا روح قبض ہو گئی جسم دے وچوں تن تو جسم تو پرواز کر گئی میت دفن ہو گئی ہون کی ہویا ہے دو فرشتے واپس چلے گئے جڑے لگے سن سجے کھبے جدو واپس گئے نے یا اللہ جڑے بندے تے مقرر کیتا سی اپنا وقت پورا کر کے آ گیا یا اللہ واپس آ گیا رب فرماندا ہے ہن ٹھہر جاؤ نا ذرا تھوڑی دیر جدو انہوں نے ٹھہرایا جاندا ہے اس تو بعد اس کی جس وقت تدفین ہوندی ہے جنازے تو بعد تجہیز و تکفین ہو گئی ہن اس تو بعد کی ہوندا ہے رب فرماندا جاؤ واپس اس کی قبر تے چلے جاؤ یا اللہ کی کریے فرمایا جاؤ قیامت تک دی قبر تے کھڑے ہو کے میری تسبیح و تحلیل تسی کرتے رہو ثواب میں اس اللہ دے ولی سبحان اللہ او درباراں تے جا کے کی پڑھ دے میں کہ سرکار نو پوچھ فرشتے آ کے کی پڑھ دے پے ساڈے نال کیوں لڑنا ہے اسی تو انہاں دی سنت پہ عمل کرنے سامعین اسی وقار توجہ فرمانا ذرا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں آقا کریم علیہ الصلوۃ والسلام نے اپنی امت دے اولیاء دی جو کیفیت بیان فرمائی سالانہ عرس دا مقام ہے میں عرض کرنا چاہنا سالانہ عرس ہوے صاحب مزار دے نال جس وقت لمس ہوئے گا اس وقت تہاڈا تعلق میرے مصطفیٰ دی ذات نال ہوئے گا جدوں فوت ہون والا فوت ہو گیا وصال فرما گیا اللہ دا ولی سال تو بعد دی قبر انور تے جانا ہو میرے مصطفیٰ دی اپنی سنت ہے اے اج دا طریقہ کوئی سنیا نے جاری نہیں کیتا اے کسی نے دنیا دے وچ رہ کے نہیں بنایا حاضر میں حدیث پاک عرض کراں گا صحیح بخاری دے اندر ایک مرتبہ نہیں دو مرتبہ نہیں بلکہ 5 مرتبہ امام بخاری نے حدیث پاک بیان فرمائی 5 مرتبہ او حدیث ہے 2 مرتبہ پہلی جلد دے اندر 3 مرتبہ دوسری جلد دے اندر بیان کی تھی حدیث ہے کہ پر امام بخاری نے 5 مرتبہ بیان کی تھی اے دا مطلب کی نکلیا میرا ایمان کہندا ہے امام بخاری وی تے ہوئے جڑا تن پاک دے نال پیار کر اللہ دے پیاریاں نال پیار کرنے والا ہے تاں تے 5 مرتبہ انہوں بیان کیتے حضور علیہ الصلوۃ والسلام آپ شہداء احد دی قبور تے تشریف لے کے گئے نے کدوں تشریف لے کے گئے نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام مصنف عبد الرزاق امام عبد الرزاق بن محمد سنانی رحمت اللہ تعالی علیہ امام احمد بن حنبل دے استاد نے وہ بیان کر دینے میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام ہر سال شہداء احد دیاں قبراں تے تشریف لے کے جاندے ہوندے سن ہر سال تشریف لے کے جاندے سن مطلب کی نکلیا مطلب نکلیا کہ سال تو بعد یہ اللہ دے ولی دی خدمت دے اندر حاضر ہونا ہے میرے مصطفیٰ طریقہ عطا فرما گئے نے اگر میں امام الانبیاء ہو کے اگر میں رب العالمین دا محبوب ہو کے سال تو بعد انہاں دیاں قبراں تے پیا جانا وا تو میرا امتی ہو کے کیوں نہیں آندا نبی پاک علیہ الصلوۃ والسلام جب شہداء احد دیاں قبراں تے تشریف لے آندے نے ہر سال تشریف لے آندے امام عبد الرزاق نے بیان فرمایا ہے سامعین کرام ہم میں بخاری دی حدیث پہ پڑھنا وا حضور علیہ الصلوۃ والسلام نے شہداء احد دیاں قبراں تے تشریف فرما ہوئے نے اوتھے منبر لگوایا کی لوایا ہے اونچی بولو یار
یہ مطلب ہے کہ مزار پاویں قبرستان ہوئے تے پاویں کھلا ہوئے اتنے جانا تے ممبر لگوانا میرے مصطفیٰ دی سننا ہے. کیونکہ بخاری شریف دے اندر لفظ فانصرف الی المنبر، حضور علیہ الصلوۃ والسلام ممبر دی طرف پلٹے اور اتنے کھڑے ہو کے بیان کیتے. ہن ذرا اسلوب سمجھو. اس دھرتی دے نال تعلق رکھنے والے ہو جدی نسبت رب دے ولی کامل دے نال اپنے دل نو سکون دے، کوئی نتھو تے پھتو تینو کسے پاسے ہٹان دی کوشش کرے، توجہ بہکان دی ضرورت نہیں. اگر قبراں تے جانا ناجائز ہوندا اور پیاریاں دیا قبراں تے جانا ناجائز ہوندا میرے نبی کدے نہ جاندے، پر ہر سال بھی جاندے نے تے ممبر بھی لواندے نے. ممبر کتھے سی؟ مسجد نبی دے وچ سی، پر لگیا شہدائے احد دیاں قبراں تے. اے دا مطلب ہے سرکار ایویں ہی نہیں ٹر جاندے سر، پورا انتظام کر کے تشریف لے جا. کہو سبحان اللہ. سرکار تشریف لے کے گئے نے، ممبر لگیا. جدو ممبر لگیا ہے سرکار دو عالم علیہ السلام ممبر تے تشریف فرمانے. سرکار نے فرمایا میرے صحابہ ہن توجہ کرنی، جڑے سیانے نے انہوں نے گل بڑی آسانی نال سمجھ آئے گی. تھوڑی جی توجہ کرو، بڑی آسانی نال آئے گی. سرکار نے اس مقام تے قبراں تے کھڑے ہو کے منبر لگا کے بیان کر کے کیتا ہے میرے صحابہ، اے میرے صحابہ، ما اخاف علیکم ان تشرکوا بعدی. قبراں تے کھڑے ہو کے سرکار فرما رہے نے، اور میرے صحابہ مینوں کوئی اس بات دا خطرہ نہیں کہ میرے تو بعد شرک کرو گے. تواڈے شرک دا کوئی خطرہ نہیں. موقع محل میں سچویشن میں پھر اس کے بعد فیصلہ کر. سرکار نے قبراں تے کھڑے ہو کے اعلان کر کے دسیا ہے، اور قبراں تے جانا شرک نہیں ہو. اچھی کہہ دیو سبحان اللہ. میں کہنا میں بھی اتنے جا کے دساں گا بھی پھسیا کنا کول سا. زور میرا پورا لگ گیا، تھوڑے زبان حالے تک حرکت نہیں کر رہی. اچھی کہو سبحان اللہ. قبراں تے کھڑے ہو کے سرکار دا کہنا کہ مینوں کوئی خطرہ نہیں کہ میرے تو بعد شرک کرو گے. سرکار نے اتنے کھڑے ہو کے کہہ کے ایک گل واضح کر دیتی ہے، اور نیکاں دیاں قبراں تے جانا شرک نہیں ہوندا ہے، تے خود مصطفیٰ دی سنت ہے. سرکار دو عالم علیہ السلام فرمایا واللہ من اللہ دی قسم کوئی خطرہ نہیں. تے ایک اور گل فرمائی ایتھے اسے خطبے دے اندر ہی، پڑھاؤ نا، اوتیتو مفاتیحا خزائن الارض. اللہ نے ساری روئے زمینیاں چابیاں مینوں عطا فرما دی. ہن تے کہہ دو سبحان اللہ. وہ نہ میں بعد ایڈیٹنگ ہوئے تے نہ بہت ہی تقریری سبحان اللہ دی. کہو سبحان اللہ. سرکار نے مزارات تے کھڑے ہو کے فرمایا ہے اللہ نے مینوں زمین دے خزانے دیاں چابیاں دے دتیاں نے، چابیاں دے دتیاں نے، مینوں مل چکیاں نے، میں خزانیاں دا وارث بن چکیا. اور فرمایا میں جتھے کھڑا، جتھے موجود کھڑا قبراں تے آ. لیکن سرکار فرما دے نے انی ہوں بھی دیکھ رہا قبراں تے کھڑے ہو کے سرکار فرما دے نے میں جنت دا اپنا حوض کوثر دیکھدا پیا. سبحان اللہ. حوض کوثر جنت چشمہ ہے، رب اندے چوں سب نو پانی پینا نصیب فرما. اوندا پانی چلدا ہے، اوندا پانی، اوندی آواز سنا دے ماشاءاللہ ماشاءاللہ. حوض کوثر دے پانی دی آواز سنا دئیے. وہ کوثر بی بی اللہ نہ توجہ ہو جائے، حوض کوثر لے دے آنے. میں نہیں سناتا. ام المؤمنین عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرمانیاں کڑا چاہندا ہے حوض کوثر دی آواز سننی. فرمانیاں نے کلا بیٹھا ہوئے نا تو دوواں کناں چ انگلاں دے لے، دوواں کناں چ دوویں انگلاں دے کے بند کر لے. جڑی شاں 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 آواز آندی ہوے گی حوض کوثر دی آ رہی ہے. بنی سبحان اللہ. میں نہیں کہہ رہا، ماں نہیں کہہ رہی ہیں. کنا چنگلا پاؤ جس وقت پالو گے شاہ شاہ دی آواز تجربہ ہونے کر لو، ماں جی دی گل ہونے سچی ثابت ہو جائے. سرکار دو عالم علیہ السلام نے فرمایا میرے غلاموں میں حوض کوثر نو دیکھ رہا،
اور اللہ نے مینو زمین دے خزانے دیاں چابیاں عطا فرما دیتیاں نے، مینو کوئی خطرہ نہیں کہ میرے تو بعد تسی شرک کرو گے۔ یہ دا مطلب قبراں تے جانا شرک نہیں ہوندا، میرے نبی دی سنت ہوندا ہے، اور اوتھے جا کے بیان کرنا یہ کوئی نواں طریقہ نہیں، یہ میرے نبی دی سنت ہوندا ہے۔ اوتھے مقام مصطفیٰ بیان کر یا مقام اولیاء بیان کر، یہ بھی میرے نبی دی سنت ہوندا ہے۔ ثابت ہو گیا عرس نواں کام نہیں، سال تو بعد میرے نبی مڑ مڑ کے آندے پہنے، یہ کوئی نواں کام نہیں بلکہ بھی میرے مصطفیٰ دی سنت ہے۔ سامعین عزیز وقار، حضور علیہ السلام نے فرمایا میرے غلاموں گھبران دی لوڑ نہیں۔ یا رسول اللہ کیویں؟ آپ نے فرمایا مینو رب کائنات نے زمین دے خزانے دیاں چابیاں عطا فرما دیاں نے، میرے نبی چاند دے زمین دے خزانے دیاں باتاں کرن۔ آگرہ دیکھتے سی آقا کریم علیہ السلام آپ تشریف لے کے آ رہے نے، اپنے غلاماں دے سامنے بیان فرمایا۔ حضور علیہ السلام نے بڑے پیارے انداز دے اندر، بڑی بخوبی انداز دے اندر بیان کیتا ہے اے تے دنیا دا معاملہ ہے، آخرہ جنت دی طرف چلیے۔ سرکار دو عالم علیہ السلام فرماندے پے نے، آپ نے ارشاد فرمایا میرے غلاموں، اے میرے نال پیار کرنے والے ہو، محبت کرنے والے ہو، اذا جمع اللہ یوم القیامہ، جدو قیامت والا دن ہوئے گا اس وقت اللہ جمع فرمائے گا الاولین والآخرین، پہلیاں نو جمع کرے گا، پچھلیاں نو جمع کرے گا، ساری کائنات لوگ جمع ہون گے، اگلے بھی جمع تے پچھلے بھی جمع۔ توجہ فرمائی ایمان والے، پہلے بھی جمع تے پچھلے بھی جمع، ساری کائنات لوگ جمع ہون گے، وچ انبیاء بھی ہون گے، وچ اولیاء بھی ہون گے، صلحاء بھی ہون گے، نیکوکاران بھی ہون گے، وچ کوئی گناہگار بدکار سیاکار پاپی ہے بھی نکمے بھی ہون گے۔ اس تو بعد کی معاملہ ہوئے گا؟ اس تو بعد معاملہ ہو جائے گا رب کائنات محبوب پاک علیہ السلام آپ ارشاد فرما دینے اللہ نے عرش دے سجے تے کھبے دو ممبر لگائے جان گے، وہ ممبر نور دے بنے ہون گے، دو نور دے ممبر لگائے جان گے، سجے پاسے ایک ممبر ہے، ایک کھبے پاسے ممبر ہے، سجے پاسے تے کھبے پاسے انہاں دوہاں تے یا لوہما شخصان ہے، دو شخص ظاہر ہو جان گے، ایک ادھر آ جائے گا ایک ادھر آ جائے گا، ساری دنیا دیکھ دی ہوئے گی ایک ہی معاملہ ہون لگیا ہے، دو سامنے ممبر لگ گئے نے، اور جڑے ممبر لگے نے انہاں تے دو شخص آ گئے نے، سجے پاسے ممبر والا کھڑا ہو جائے گا، ندا دے گا یا معاشر الخلائق، اے پوری کائنات دے لوگوں، اے مخلوقات دے گرو، اے مخلوقات دے گرو، من عرفنی فقد عرفنی، اور جڑا مینوں پہچان دا واقعی مینوں سبحان اللہ۔ ایک کھڑا ہے، میں اگے دی وضاحت دیاں گا پھر انشاءاللہ لطف بنے گا۔ وہ کہنا من عرفنی فقد عرفنی، جڑا مینوں پہچاندا ہے وہ مینوں پہچاندا ہے، ومن لم یعرفنی، جڑا مینوں نہیں پہچاندا فانا رضوان خازن الجنہ، میں رضوان فرشتہ جنہوں رب نے جنتیاں چابیاں عطا فرمائیاں بھی۔ کہو سبحان اللہ۔ سرکار فرما رہے نے، کہہ رہے من عرفنی فقد عرفنی، جیڑا مینوں پہچاندا وہ مینوں پہچاندا ہے۔ دنیا وچوں تو کسی نے ویکھیا نہیں، جن نے ویکھیا تے وہی تے پہچانے گا، نہیں سمجھ آئی گل؟ پہچاندا تے وہ جن نے ویکھیا، جن نے ویکھیا نہیں وہ پہچاندا کیویں؟ اے دا مطلب ہے رضوان بھاویں جنت دا دروگا ہے پر جاندا ہے نہ میں مصطفیٰ دی نگاہاں تو بچ سکیا نہ مصطفیٰ دے پیاریاں دی نگاہاں، تائیں تے کہہ رہے من عرفنی فقد عرفنی، جڑا مینوں پہچاندا وہ مینوں پہچاندا ہے، ومن لم یعرفنی، جڑا مینوں نہیں پہچاندا کہندا ہے او مینوں پہچان لگے، آنا رضوان خازن الجنہ، میں رضوان جنت دا خزانچی ہاں، جنت دا دروگا۔ ہن اگے گل سن ذرا، کہندا ہے او دنیا والے آدم علیہ السلام تو لے کے قیامت تک دی تمام مخلوقات سن لو، امرنی اللہ نے مینوں حکم دیتا سی، اللہ نے مینوں حکم دیتا سی ان آتا مفاتیح الجنت الى محمد رسول اللہ، رب نے مینوں حکم دیتا جنتیاں ساریاں چابیاں مصطفیٰ نو پیش کر دے، رب نے حکم دیتا جنتیاں ساریاں چابیاں
مصطفیٰ نو پیش کر دے تے جدوں میں آقا نو پیش کیتیاں نے آمرانی محمد صلی اللہ تعالی وسلم پھر سرکار نے مینوں حکم دیتا جدوں میں سرکار نو پیش کرن لگیا نا جنت دیاں چابیاں تے سرکار نے چابیاں پھڑن دی بجائے مینوں حکم دیتا ہے او جنت دے دروگے اے جنت دے خزانچی اے چابیاں پھڑ تے جا کے میرے ابو بکر تے عمر نو پیش کر دے چابیاں ابو بکر تے عمر نو پیش کر دے تے انہاں نو کہہ دے انہاں دونوں کہہ دے ابو بکر عمر جیڑے جیڑے تواڈے نال محبت کردے سن انہاں نو جنت وچ داخل کرنا ہن تے کہہ دیو سبحان اللہ انہاں نو کو اپنے نال محبت کرنے والیاں نو جنت وچ داخل کرو اور ام المومنین عائشہ صدیقہ نال محبت کرنے والیاں نو بھی جنت وچ داخل کرو حدیث دے اندر یہ لفظ موجود نے جدوں انہیں انی گل کیتی ہے کہندا الا فشدو او لوگوں خبردار ہو جاؤ اس گل تے گواہ ہو جاؤ میں چابیاں ابو بکر تے عمر نو پیش کرن لگیا چابیاں حضرت ابو بکر اور عمر نو پیش کرن لگیا اس بعد دوسرا فرشتہ کھڑا ہو گیا انہیں کیا من عرفنی فقد عرفنی ومن لم یعرفنی فانا مالک خازن النار جیڑا مینوں جاندا ہے وہ جاندا ہے جیڑا نہیں پہچان دو پہچان لوے میں جہنم دا دروگا مالکا جہنم دا دروگا مالکا ہون کی یہ انہاں کیا مینوں اللہ نے حکم دیتا سی او مالک اے چابیاں پکڑتے میرے مصطفیٰ نو پیش کر چابیاں پکڑتے میرے مصطفیٰ نو پیش کر تے جدو سرکار نو پیش کرنے لگیا سرکار فرمایا جنت دے مالک اسا کی اسا دے اپنے غلاماں نو جنت دا مالک بنا چھڑیا اے دوزخ ہے اے بھی کول نہیں اے بھی غلاماں واسطے کر دیتی ہے کیویں جا ابو بکر نو دے دے اونوں کہ ابو بکر جیڑا تیرے نال دشمنی کردا ہے جیڑا عمر نال دشمنی کردا ہے جیڑا عائشہ نال دشمنی کردا ہے اونوں اس جہنم دے اندر داخل کر دے اس جہنم وچ اونوں داخل کر دے مطلب کی نکلیا مقصد کی نکلیا جنت میرے مصطفیٰ تے وراء الورا نے انہوں نے اپنے غلاماں نو عطا فرما چھڈی کہیے سبحان اللہ سامعین عزیز وقار تاں ساڈا ایمان اور عقیدہ بن گیا میرے آقا کریم علیہ السلام دے غلاموں آقا کریم علیہ السلام جب اس منظر دے اندر تشریف لے آن گے او لوگ جڑے گھبرائے ہوئے نے جڑے پریشان حال نے آؤ ذرا اپنے دل نو سکون دیو نا ذرا حضور علیہ السلام فرماندے نے صحیح بخاری وچوں حدیث پاک عرض کردا پیا حضور علیہ السلام نو عرض کیتا گیا سونیا میں اگر کسے بندے نال پیار کراں دنیا دے اندر رہ کے محبت کراں میرا معاملہ کی ہوئے گا ایک صحابی نے عرض کیتی سونیا متا قامت الساعہ سونیا قیامت کدو قائم ہوئے گی متسا سونیا قیامت کدو آئے گی حضور علیہ السلام نے ارشاد فرمایا ما عادت او قیامت دی کی تیاری کر کے آیا ہے قیامت دی کی تیاری کی دیو وہ عرض کرتا سونیا لا صلاۃ لی ولا صوم لی سونیا نہ میری نمازاں تے نہ میرے روزے نہ نمازاں تے مانے نہ روزیاں تے مانے پھر کیوں پوچھدا پیا سونیا اس واسطے پوچھدا پیا انی احب اللہ ورسولہ اس واسطے پوچھتا پیا کیونکہ میں اللہ اور اللہ دے رسول نال محبت کرنا اللہ اور اللہ دے رسول نال پیار کرنا سامعین عزیز وقار ہن پتہ چل گیا اے اللہ دے ولیاں نال پیار کرنے والے جن نے کیا میں سرکار نال پیار کرنا آپ نے فرمایا پھر گھبراندا کیوں پیا ہے المرء ما من احب به بندہ دنیا وچ رہ کے جدے نال محبت کردا ہے قیامت نو اسے دے نال ہوئے گا قیامت والے دن اسے دے نال ہوئے گا حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرماندے نے لوکاں نو مسلمان ہون تو بعد اتنی خوشی کبھی نہیں ملی جتنی سرکار دا فرمان سن کے ملی صحابہ نو یقین ہو گیا صحابہ دا ایمان بن گیا اسی سارے جنتی ہو جاواں گے حضرت انس بن مالک صحیح بخاری دے اندر موجود ہے آپ ارشاد فرمانے ہیں اور لوگوں سن لو ذرا میں انس بن مالک اللہ نال محبت کرنا اللہ دے رسول نال محبت کرنا وا نالے میں ابو بکر نال پیار کرنا وا عمر فاروق نال پیار رب سانو سب نو پیار نصیب فرمائے انہوں نے گل نو اگے ٹور دیتا ہے کلا کوئی پیچھا بریک نہ لاوے انہاں کیا میں اللہ نال پیار کرنا اللہ دے رسول نال کرنا ابو بکر نال بھی کرنا عمر فاروق دے نال بھی کرنا ایدہ مطلب کی نکلیا مطلب واضح ہو گیا یارو نبی پاک نے سلسلہ بسلسلہ درجہ بدرجہ اگے معاملہ ٹوریا ہے تے پھر مننا پے گا جیڑا اللہ
رلدا اے سنگی اسی کچ تے بھی آندا ہیرے دا رنگی اور اسی ہیرے دا کانٹی بھی رہندا نہیں ملی اسی ہیرے دا کانٹی بھی رہندا نہیں ملی جڑا ٹوٹ کے گر جائے کسے ایمان والے اگر نچا چاہنا ہے اللہ دے ولیاں نال تعلق جوڑ کے رکھ سارے نال تعلق جوڑ کے رکھ اس واسطے کہ جڑا تیرا معاملہ اس دنیا دے اندر ہے قیامت والے دن بھی اسی طرح ہوئے گا اسی طرح معاملات چلن گے رب کائنات نے اپنے محبوب دے امتیاں نو کیویں نوازیا ہے اللہ دے ایک ولی گزرے نے جنہ دا نام حضرت سیدنا موسیٰ آہنگر رحمت اللہ تعالی علیہ حضرت موسیٰ آہنگر رحمت اللہ تعالی آپ موجود نے اپنے مرید دے گھر دے اندر آئے نے پیر تے مریداں دے گھر جاندے ہی انہاں نوں برکتاں دین واسطے رحمتاں دین واسطے انہاں تے عنایتاں تقسیم کرن واسطے نے حضرت موسیٰ آہنگر رحمت اللہ تعالی علیہ آپ تشریف لے گئے نے آپ اپنے مرید دے گھر جدوں آئے نے ایک پرانی بات ہو گئی ہے وہ ہندو بھی موجود اس پنڈ دے اندر سکھ بھی موجود نے اس پنڈ دے اندر مسلمان بھی رہن والے آپ کا مرید لوہار ہے لوہارا والا کم کر نام ہے اس دے گھر دے اندر ٹھہرے نے سامنے پٹھی بھی جل دی ہے ایک لڑکی آئی ہندوؤں دی لڑکی آئی انہیں آ کے اپنا تکلا پیش کیتا ہے وہ جڑا تکلا چرخے دے نال چلا جدوں نے وہ پیش کیتا ہے وہ ڈنگا ٹیڑا ہویا سی کہن لگی لین وہ سیدھا کر دے انہوں نے اگ دے اندر رکھیا ادھر تکلا جلن لگ پیا اگ لگن لگ پئی لگ دی انہوں سرخ کر دیتا اگ دے اندر رہ کے سرخ ہو گیا سرخ سب بن گیا اگ دا رنگ دے رنگ دے آ گیا اگ دا رنگ دے رنگ دے جدوں آیا ہے ہن ویکھیا کہ وہ لڑکی نوجوان ہے وہ لڑکی کھڑی ہوئی ہے حضرت موسیٰ آہنگر رحمت اللہ علیہ اس لڑکی نو ویکھن لگ پے نے اور دے نال ویکھی جا رہے نے لڑکی نے ایک بار ویکھیا تے نظر انداز کیتا دوسری بار ویکھیا تے نظر انداز کیتا لڑکی نے آخرکار بول پئی کہن لگی او بابا تینوں کی ہویا او مینوں تکی جا رہا میں ہندو مذہب دی تیرا مذہب اجازت نہیں دیندا غیر محرم نو ویکھن دی کیوں تو میرے ول ٹکٹیاں لگا کے جا رہے ہیں وہ کہن لگے او بیٹی دین دے اندر بدگمانی نہ لے آئے جو تو سوچ نہیں ہے وہ سوچ درست نہیں ہے گی میں دے خیال پیا کرنا وا اتنی رب نے حسین صورت بنائی ہے یہ جنت دی بجائے جہنم دے اندر جائے گی کیونکہ ہندو ہے یہ ایمان درست نہیں رب نے نہ حسن دیتا ہے پر حسن جہنم دی نظر دے اندر ہو جائے گا میں تے اس گل وچوں حیرت وچ پیا ہویا وا لگی بابا او گالو نہ بدل او گالو تبدیل نہ کر تو تے مینوں بری نظر نال پیا ویکھنا ہے تو تے بد نظری نال ویکھدا پیا ہے ہن تو اپنا بیان پیا بدلنا ہے او تڑپ گئے کہن لگے بیٹی میں تے تینوں اسے نظر نال ویکھیا جڑی نظر دسی ہے اگر تو ایمان نہیں رکھدی اگر میری گل تے یقین نہیں کردی تے آ پھر سامنے میں تینوں اپنی آزمائش کروا دینا وا سامنے تکلا جلدا پیا ہے او لوہے والی سلاخ پہ جلدی ہے کہن لگے مینوں پکڑ کے اکھاں دے اندر پانا وا اگر میریاں نگاہاں سچیاں ہویاں اگر نگاہاں میریاں حقیقت دے اندر ہویاں جڑیاں نظراں نال میں ویکھیا کوئی نقصان نہیں ہوئے گا اگر بد نظری نال ویکھیا ہویا پھر اے نظراں ایتھے جل جانیاں چاہیدیاں نے آپ نے پکڑیا تکلا پکڑ کے ایک اکھ دے اندر سلائی پھیری پھر دوسری اکھ دے اندر پھیری اکھاں کھولیاں نے اکھاں دا نور اسی طرح ہی قائم ہو لڑکی نے دیکھیا حیران ہو گئی بابا جی کی معاملہ ہویا اگ دا کم تے جلا دینا ہے سرخ ہو چکیا سی او تکلا سرخ ہو چکی او سلاخ تہاڈی اکھ نو کوئی نقصان نہ پہنچیا معمولی گرد پی جائے تے اکھ کولوں برداشت نہیں پر ایک اس طرح اگ برداشت کر گئی آ فرمان لگے بیٹی میں تینوں جیڑی نظر دسی سی اسے نظر نال ہی ویکھیا سی رب نے فیصلہ کر دیتا میری نگاہ درست سی لڑکی تڑپ گئی دل تے اثر ہویا کہندی بابا جی ہن زیادہ ٹائم نہ لگاؤ ہن دوریاں نہ کرو مینوں کلمہ طیبہ پڑھا کے اپنے سونے مصطفیٰ دی امت دے اندر داخل کر کہو سبحان اللہ مسلمان کرتا کلمہ پڑھایا بابا جی میرا پیو کٹر ہندو ہے انہیں تے برداشت نہیں کرنا میں تہاڈی عبادت نہ کر پاواں گی تہاڈے طریقے دے مطابق عمل نہ کر پاواں گی
تو مینوں ایک گل دس دیو جے کسی نو پتہ نہ لگے تو میں کم کرتی رہاں تو میں اسلام دے اوتے شمار کیتی پر میں بیٹی کسی اور گل دی لوڑ نہیں بس اللہ کی بولو رب کرے تہاڈیاں زباناں تے بھی جاری ہو جائے کیونکہ جدو زبان تے جاری ہوندا پھر دل وچوں بھی جاری ہون لگ پیندا کیونکہ سرکار فرماندے تسی اپنا ظاہر درست کرو اللہ تہاڈا باطن درست فرما دے گا بیٹی پڑھ اونچی بیٹی پڑھ بیٹی اللہ پڑھ بس یہ کوئی کہندی رہے دل وچ اور کسی نو پوچھن دسن دی لوڑ کوئی نہیں اسے کم تے قائم رہ بیٹی چل پئی ہے بابا جی نے دیکھ سامعین عزیز وقت علامہ صاحب قبلہ تشریف لے آئے جی میں عرض کر رہا تھا کہ آپ نے دیکھا ہے کہ بیٹی تو جہنم میں جائیں گی تو سنو سرکار فرماتے ان اللہ خالق آدم علی صورت ہی اللہ نے آدم نو اپنی صورت تے پیدا فرمایا اللہ نے حضرت آدم نو اپنی صورت تے پیدا فرمایا ہے دل تے ہاتھ رکھ کے سن لے اللہ نے آدم نو اپنی صورت تے پیدا فرمایا ہے اس صورت دے اندر یارہ داڑھی شامل سی رب دی صورت نو کیوں بگاڑن لگیا ہے کیوں اس چہرے دا دشمن ہے صورت رب رحمان دی اڑیا تو ہی تا ہے صورت رب رحمان دی اڑیا تو ہی تا ہے صورت رب رحمان دی اڑیا تو ہی تا ہے حد نہ جس دی شان دی اڑیا تو ہی تا ہے حد نہ جس دی شان دی اڑیا تو ہی تا ہے نبی پاک علیہ السلام دے غلاموں آئیے ذرا توجہ فرمانا بابا جی نے جدو کلمہ پڑھا دیتا لڑکی واپس چلی گئی جس وقت اپنے گھر دے اندر گئی ہے ہن بابا جی دا سبق دیتا ہر وقت زیر لب او پکار رہی ہے اللہ اللہ پکار رہی اللہ اللہ پکاری جا رہی پکار دیا آخرکار عشق سے مشک لکایاں لک دے نہیں وہ پیرے دیتیاں چھپ دے نہیں اے تے ظاہر ہو کے رہندے نے اگر دنیا دا عشق اس طرح آیا ہو جاندا ہے جنہاں نو عشق حقیقی ملیا ہوئے وہ کیویں چھپیا رہ سکدا ہے ایمان والے ذرا خیال دے کر اس تو بعد پھر کی ہویا ہے وہ لڑکی جڑی آہستہ آہستہ منہ دے اندر پڑدی سی ماں حیران ہے ساڈی دھی نو کی ہو گیا روٹیاں پکاندی تے ہون پھیلدے نے اے روٹیاں پکاندیاں سالن پکاندیاں صفائیاں کردیاں ہون ہلدے پے نے پتہ نہیں ساڈی کڑی نو کی ہو گیا پوچھن لگ پئی تھیے تینوں کی ہویا کہن لگی مینوں کچھ نہیں ہویا کچھ دیر منہ بند رکھ دیے پھر اسی طرح اللہ دا ذکر ہون لگ پیندا ہے اللہ دا نام لین لگ پیندی ہے دل ہی دل دے اندر پکار دی کدے ہون بھی حرکت دے اندر آ جاندے نے آخرکار پتہ زیادہ نہ لگیا گھر والیاں نو پتہ لگ گیا جدوں گھر والیاں نو پتہ چلیا او بیٹی تینوں کی ہو گیا او کہن لگی میں لفظ اللہ پکارنی ہاں کامل پیر جنہ دے باہو سو یو ترکے کدی لگ دے ہو کہن لگی اے میرے ماں باپ جو مرضی ہو میرے تے ناراضگی کر لینا جو مرضی سختیاں کر لینا جو دل چاہے ہو کر لینا میں اعلان کرنی ہاں میں مصطفیٰ دی غلام بن چکی ہن معاملہ ہویا ماں باپ کہن لگے تیے تینوں پتہ ہے اسی کٹر ہندو ساڈا خاندان ہندو ساڈے دادے پردادے ہندو تو ایک مسلمان کدھروں آ گئی ہیں کہن لگی ابا جی جو کچھ تسی کرنا چاہندے ہو کر لینا پر میں ہن واپس نہیں آن لگی ماں منتاں بھی کر دی ہے باپ منتاں پہ کردا ہے پر بیٹی آنکھیں نہیں لگدی اے تے او پیارے مصطفیٰ ہے اے تے او محبت مصطفیٰ ہے ایک باری ہو جائے تے دوبارہ پھر دور نہیں ہوندا اے پیار دلاں تو دور نہیں ہوندا کیونکہ حقیقی پیار ہو گیا عشق حقیقی ہو گیا کیونکہ اعلیٰ حضرت فرماندے نے سونیا تیرے نام پہ کروں جاؤں فدا
کروں جاؤں فیدا نہ بس ایک جہاں دو جہاں فیدا ارے دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں ایتے جانا وار دئیے ایک اپنی جان دی گل کہڑی ہے وہ کہن لگیا بیٹی یاد رکھ تینوں میں ماراں گا تشدد کراں گا تیرے تے سختیاں کراں گا تینوں برداشت کرنیاں پہن گیاں انہیں کیا ٹھیک ہے ابا جی جو کرنا ہے کر لو مارنا شروع کر دیتا تھپڑ مار دائے مکے مار دائے تماچے مار دائے جدوں ویکھیا لڑکی پھر بھی کوئی جواب دے رہی توڑ دے ہڈیاں تو میری سبھی دامن احمد نہ چھوڑوں گی کبھی ابا جی جو دل چاہتا ہے وہ کر لو ذرا اور مارو آخرکار باپ نے انہوں بند کر دیتا ایمان والے توجہ فرما ذرا کنیاں محنتاں کرنیاں پیندیاں نے کنیاں قربانیاں دینیاں پیندیاں نے اس اسلام دی خاطر کی کچھ کرنا پیندا ہے تینوں تے مینوں گھر بیٹھیاں مل گیا سانوں قدراں نہ رہیاں ایمان دیاں قیمتاں ساڈے سامنے نہ آئیاں انہاں نوں ویکھ تے صحیح جڑے کفر دے وچوں اسلام وچ آئے نے کس طریقے دے نال اپنے آپ کو پیش پہ کرتے ہیں آخرکار معاملہ ہو گیا ہے آخرکار معاملہ ہوا ہے بیٹی نو اندر بند کیتے نہ کھان نو دیتا جا رہا ہے نہ پین نو دیتا جا رہا ہے آخرکار بھوک تے پیاس دے نال وہ بچی فوت ہو گئی ایک روایت دے مطابق بچی نو چھت تو گرا کے مار دیتا گیا آنڈی گوانڈی رشتہ داراں نو دس دیتا گیا سارے رشتہ داراں دے پتہ چل جائے سارے ہندوؤں نو پتہ چل جائے بچی فوت ہو گئی ہے وہ سارے اکٹھے ہو گئے اینو بچی نو اٹھایا اون دی لاش نو اٹھایا جلان واسطے لے کے جان لگے جدو بازاراں وچوں گزرن لگے نے جو بازاراں وچوں دی لاش لے کے جا رہے نے اپنے ہندو مذہب دے مطابق لے کے جا رہے نے رستے دے اندر ویکھیا کی ہے حضرت موسیٰ آہنگر تشریف لے کے آئے پیر مریداں دے سر رہندے پاویں جھوٹے ہون یا سامنے وہ آگے حضرت موسیٰ آہنگر رحمت اللہ آپ نے اور میں بھی کندی میت ہے دسیا گیا جی فلانے دی فلاں وہ فوت ہو گئی ہے وہ دا جنازہ لے جایا جا رہے ہیں فرمان لگے وہ تے بچی مسلمان ہو گئی سی میرے مصطفیٰ دی غلام بن گئی تسی کیویں لے جا انہاں کہہ دی یہ کیویں ہو سکدا ایک میں ہندو بچی مری تے قبضہ کرنا ہے فرمان لگے نہیں بچی مسلمان سی میرے حق مسلمان ہوئی معمول لوہار دی دکان تے مسلمان جھگڑا پہ گیا آخرکار چکیا تے قاضی کو لے گئے ہندو کہنے لگے جناب اے میرے رشتہ دار نے انہاں سارے نو پوچھ لو اے محلے دار نے انہاں سارے نو پوچھ لو اسی ہندوواں لڑکی بھی ہندو سی تسی ثبوت دیو مسلمان کیویں سی فرمان لگے اینا ثبوت آپ دی زبان نال دیتا ہے میں ثبوت ان دے کوڑی دعاواں گا جن دے بارے دے اندر بیعت دی جا رہے فرمان لگے بیٹی اللہ دے ولی دی طاقت دیکھ ذرا فرمایا بیٹی جس طرح محمود لوہار دی دکان تے کلمہ پڑھ کے سنایا سی آج سارے شہر دے سامنے اٹھتے میرے مصطفیٰ دا کلمہ پڑھ کے آپ دی زبان دے وچوں الفاظ نکلے لفظ نکلن دی دیر سی اسے وقت اللہ نے بچی دی روح واپس کی تھی اور بچی اس چار پائی تے اٹھ کے بیٹھ گئی کہنے لگیا لوگوں گواہ ہو جو لا الہ الا اللہ محمد رسول اللہ میں مصطفیٰ دی سچی ہوتا کہہ دے سبحان اللہ بچی نے اعلان کیتا ہے میں سرکار غلام ہاں اتنا کہن دی دیر سی بچی تے زندگی پیدا ہوئی رب نے کرم کیتا وہ بچی دے والدین بہن پائی ساریاں سمیت جننے لوگ سن ساری کلمہ پڑھ کے مصطفیٰ دے غلام بن گئے سامعین اکرام اللہ دے ولیاں دی طاقت باقی اس موضوع تے میری اپنی لکھی کتاب ہے ایتھے تو میں لے کے نہیں آیا ویسے کسی نوں چاہیے ہوے نوریہ رضویہ پبلیکیشن لاہور وچوں چھپی تے فیصلہ آباد دے وچوں بھی چھپی جنوں چاہیے ہوئے وہ جو مر کے پھر زندہ ہوئے جڑے لوگ تاریخ وچ ایک باری فوت ہوئے نے تو دوبارہ پھر زندہ ہوئے اور اس موضوع تے الحمدللہ فقیر دی پہلی کتاب ہے پوری تاریخ اسلام ہے جس ٹاپک تے کتاب نہیں لکھی گئی
سب تو پہلی کتاب الحمدللہ تاریخ دے اندر میں لکھی، یہ اللہ دا کرم ہے، ذالک فضل اللہ یؤتیہ من یشاء، یہ اللہ دا فضل ہے جندے تے چاہندا او کر دے۔ جزوی واقعات سارے بزرگاں نے بیان کیتے نے، بزرگاں نے دین نے بیان کیتے نے، امام ابن ابی دنیا نے رسالہ لکھیا، سب کچھ ہے، لیکن پہلی مقصود کتاب اللہ دے فضل نال لکھن دا مینوں شرف حاصل ہویا ہے، جندے وچ بیان کیتا ہے سرکار دی امت دے وچوں جڑے فوت ہو جاندے نے، رب نے طاقت دتی ہے ولی اللہ موجود ہون انہاں نوں دوبارہ زندگی عطا فرما دے۔ آخری بات کر کے میں اپنی معروضات میں اختتام پذیر کراں گا۔ حضور صلی اللہ تعالی علیہ وآلہ مبارک وسلم آپ نے اپنی امت دے اولیاء واسطے سوال کہ اینیاں شانہ کیوں رکھنی، اینیاں شانہ وجہ اس کوئی کہ پہلیاں امتاں وچ نبی آندے سن تے سرکار تو بعد کوئی نبی، تے پہلیاں امتاں اپنے نبیاں دے معجزات کو اتنا مستفید ہوندیاں رہیاں، فیوز و برکات حاصل کر دیاں رہیاں، تو سرکار دی امت ساریاں امتاں دی سردار ہوئے تو نہ تو محروم رہے۔ فرمایا میں مصطفیٰ سرکار دے فیوز و برکات انہاں ولیاں دی صورت دے وچ اج تک ظاہر ہو رہے نے تے قیامت تک ظاہر ہوندے رہن گے، ظاہر ہوندے رہن گے۔ ولیاں دی کرامات ختم نہیں ہویاں۔ ساڈی کتاب جڑی درساں دے اندر پڑھائی جاندی، مرکزی دارالعلوم محمدیہ غوثیہ بھیرا شریف دے اندر الحمدللہ اسی بھی وہ کتاب پڑھی اور سبقن کتاب پڑھی، شرح عقائد نسوی، اس کے اندر واضح طور پہ موجود ہے کہ اللہ دا جیڑا بھی ولی کرامت ظاہر کرتا ہے بظاہر او دی کرامت ہوندی ہے، پر اصل دے اندر مصطفیٰ دا معجزہ ہے جدی برکت نال رب نے اس ولی دے ہتھوں کرامت ظاہر فرما۔ لہذا ولیاں دے کولوں جدوں کرامت ظاہر ہوے او کلی کرامت نہیں ہوندی بلکہ اوندا سرکار نال تعلق ہوندا ہے، او دی نسبت میرے مصطفیٰ نال ہوندی ہے، تاں بہتیاں کرامتاں بزرگاں نے دین تو ثابت ہوندیاں نے، کیونکہ میرے مصطفیٰ سارے نبیاں دے سردار نے، جنہیں موجے انہاں سارے نے وہائے نے، سارے رب نے حضور جمع کیتے نے، تے حضور نے اپنے فیوز و برکات اپنی امت دے وچ اپنے اولیاء دے ہتھاں تو جاری کر دیتے نے۔ ہن فرق ایتھے ہی ہے، جدوں گھروں ٹرے سو میں عرض کیتا سی شروع وچ اودوں نیک نیت لے کے چلے سو، کسے اور کول نہیں چلے، اسی اس مقام تے چلے ہیں جتھے اللہ دے ولی دی عرس دی محفل سجائی، تو جدو تو کرو نیت کی تھی الحمدللہ نیت المومن خیر من عملہ، ادو تو ثواب، جدو پروگرام بنان والے اج بنا لیا تے اگلی وار دی انہاں نے ہنے ہی ترتیب دے لینی، پورا سال انشاءاللہ ثواب ہی چلتا رہے، کنوں بلان گے فلانوں بلان گے فلانوں بلان گے میرے تو علاوہ، ماشاءاللہ، کیونکہ نصیباں دی گل ہوندی نا۔ اے ہن تو نیت کی تھی اگے چلنی اور اس دے فیوز و برکات کی حاصل ہونے نے، وہ دے فیوز و برکات حاصل ہونے کہ پورا سال رب دی رحمت نازل ہوتی رہے، اور پھر تسی نیت کرو گے اس دا ثواب جاری ہوئے گا، اور جدوں تک اگلی محفل آ نہیں جاندی ادوں تک ثواب چلے گا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے خود فرمایا ہے، آخری گل تے گل ختم، آپ نے ایک صحابی نے عرض کیتا حضور میرا فلانے بندے نال بڑا پیار، فلانے نال بڑا پیار، سرکار نے فرمایا اچھا کیوں؟ انہیں کہا جی اللہ دی رضا واسطے، فرمایا پیار ہے، فرمایا انہوں دسیا ہی، سبحان اللہ، انہوں دسیا ہی، انہیں کہا جی نہیں، فرمایا چل اٹھ جا، انہوں دس کیا مینوں تیرے نال محبت ہے، انہوں دس کیا سونیا فائدہ کی، فرمایا جے نہیں جا سکتا نا، جے پہنچن دی طاقت ہے تے پہنچ، جے نہیں پہنچ سکتا نا تے محبت رکھ، قیامت والا دن ہوئے گا اللہ رسول دی رضا واسطے محبت کرنے والا ایک مشرق وچ ہوئے دوسرا مغرب دے اندر ہوئے، قیامت والے دن رب کائنات انہاں دونوں نوں ایک مقام تے اکٹھا فرما دے۔ اے دا مطلب کی نکلیا سانو جو بزرگاں نال محبت ہے ایتھے آنے تے دسن آنے اللہ دے ولیاں تو کچھ چھپیا نہیں، جناب ویکھ لو اسی آئے ہیں تواڈے نال پیار کرنے ہاں، اسی آئے ہیں دسن تواڈے نال محبت کرنے ہاں، تے سرکار دا فرمان ہے کوئی ہے کہ اونوں دس جا کے جے گھر بیٹھیا پیاری داتا صاحب نال تے پہنچن دی کوشش کر، اگر پیارے باوا صاحب نال تے پہنچن دی کوشش کر، اگر پیارے پیر سیال لجپال نال تے پہنچن دی کوشش کر، اگر پیارے تینوں پیر سلیمان پٹھان دے نال تے پہنچن دی کوشش کر، اور جندے نال پیاری پہنچن دی کوشش کر، جے کوششاں برابر نہ بھی ہون تے ایتھے نہیں رب قیامت نو ضرور اکٹھا فرما دے۔ اور حضور علیہ السلام نے فرمایا کتاب القبور دے اندر امام ابن ابی دنیا نے بیان کیتا ہے قیامت والا دن ہوئے گا پہلے تے پچھلے اکٹھے ہون گے، پہلے تے پچھلے اکٹھے ہون گے، وچ کچھ اور بندے ہون گے آکھن گے کی یصافحونہم ویعانقونہم، پہلے پچھلیاں نال مصافحہ کرن گے گھٹ جفیاں پان گے،
مل رہے ہیں ادھر مل بڑے پیار کی مسئلہ ہے بڑا ملتے پہ پچھلے میں نہیں کہہ رہا سرکار فرما دیں وہ کہیں گے بھی ہاؤلائی الذین کانوا یترحمون علینا ویستغفرون لنا اوے سانو پوچھ دیو کی ہے ایو جو لوگ نے ایو پچھلے ہی تے ساڈے وہ لوگ نے جڑے دنیا وچ رہ کے ساڈے واسطے بار بار رحمت دیاں مغفرت دیاں دعاواں کردے سن رب ساڈے درجے قبراں وچ بلند فرماتا ہے یہ دعاواں اوتھے کردے سن فائدے سانو ہوئے انہاں نو دسن گے تعارف کران گے تے پھر من لے بھائی جدوں کسے ولی نو غوث پاک نو ثواب پیش کرنا ہے غوث پاک نو ثواب پیش کرنا ہے دسن گے نے او جڑے میری یاریاں دعائیں نال اگر بابا صاحب نہ محبت کرنا دسن گے ہے نہیں وہ ہر ایک ولی تعارف کرائے گا کڈا یار خوش نصیب انسان ہوئے جن دا دارو میرے غوث پاک دی زبان تو ہوندا ہوے جڑے دسن گے ہے نہیں وہ لوگ بابا احمد دین صاحب قادری ساڑھے کل کنیاں ہستیاں نے حضرت پیر محمد کرم شاہ صاحب رحمت اللہ تعالی جنہ دا میں کشف بردار الحمدللہ پاک ہستیاں نے ساڑھے واسطے سہارا نے اور میں شروع حدیث عرض کر چکیا اللہ دا ولی جتوں ایک باری لنگ جائے وہ زمین بھی دوسری زمین نال فخر کر دی کہ آج میرے کو لنگ گیا ہے آج انہیں میرے تک 2 نفل پڑے نے آج میرے تک لوگ رب دا ذکر کیتا ہے کہ جتھے رب دے ولی ہمیشہ آرام کر دینے وہ تھاما یقیناً جنت دا ٹکڑا ہونیاں نے رب کائنات سن سب نو مصطفیٰ کریم علیہ السلام نال اور آپ دی امت اولیاء دے نال حقیقی محبت نصیب فرمائے آمین و مالنا حضرات عزیز وقار یہ تھے فاضل جلیل حضرت علامہ مولانا محمد احمد برکاتی صاحب جو قرآن و حدیث کی روشنی میں عاشقان مصطفیٰ کے دلوں کو منور فرما رہے تھے میری دعا ہے اللہ تعالیٰ گنجال شریف وہ تشریف لائے اور فاضل جلیل عالم نبیل حضرت علامہ مولانا عبداللہ مظہر واسی صاحب تشریف لائے میں انہیں انجمن مزملیہ قادریہ کی طرف سے دل کی امی گرائیوں سے خوش آمدید کرتا ہوں مختصر وقت کے لیے تشریف لاتے ہیں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کی سعادت حاصل کرنے کے لیے جناب احسن قریشی صاحب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حاضر مکرم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں قبلہ پیر صاحب کا بہت شکر گزار ہوں کہ اس بابرکت محفل میں انہوں نے مجھے حاضری کا شرف حاصل کیا مختصر وقت میں اپنی حاضری پیش کرتا ہوں کوئی زبان خاموش نہ رہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ بے کس پناہ میں درود پاک نظر نہ پڑے کوئی زبان خاموش نہ رہے صلی اللہ علیہ رسول وسلم علیکہ یا حبیب اللہ کہنا سبا